بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ کربلا دا ہر کردار بڑا اہم ہے۔ کربلا دے میدان جو تہانوں باپ تے بیٹی دا پیار بھی نظر آئے گا۔ کربلا دے میدان جو شاہ جی بھائی تے بہن دا پیار بھی نظر آئے گا۔ کربلا دے میدان جو بہن تے بھائی دا پیار بھی نظر آئے گا۔ کربلا دے میدان جو چاچے تے بھتیجے دا پیار بھی نظر آئے گا۔ کربلا دے میدان جو بھانجیاں تے ماموں دا پیار بھی نظر آئے گا۔ کربلا دے میدان جو تہانوں بیٹی تے باپ دا پیار بھی نظر آئے گا۔ کربلا دے میدان جو تہانوں بیویاں دی اپنے شوہر نال وفا تے محبت بھی نظر آئے گی۔ ہر کردار تہانوں کربلا دے میدان جو مل سی۔ آج میں ایک کردار دا ذکر کر لگا۔ 9 محرم الحرام غالباً یا 8 شاہ جی قبلہ دی صدارت سمندری میں حضرت سیدہ زینب سلام اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہا دا کردار عرض کیتا۔ آج بھی چونکہ اوہی کردار بندہ موضوع ہوئی ہے۔ گرامی قدر حضرات، آؤ آج سیدہ کائنات دی بیٹی اس زینب دا کردار عرض کریے تھے۔ اس زینب دی سیرت طیبہ دے چند گوشے عرض کران، جیڑی اپنے ویر حسین دی شریک ہے، جنہوں شریکت الحسین کیا جاتا ہے۔ ماں بھی شریک ہے، باپ وچ بھی شریک ہے، نانے چ بھی ویر دی شریک ہے، مدینے وچ بھی شریک ہے، کربلا چ بھی شریک ہے، شہادتہ چ بھی شریک ہے۔ او شہادتہ چ بھی کربلا دے میدان چ دکھاں چ بھی شریک ہے، سکھاں چ بھی شریک ہے۔ او کربلا دے میدان دے اندر انج حسین دی شریک ہے۔ گرامی قدر حضرات، دودھ وچ بھی حسین دی شریکہ۔ اج اس شریکت الحسین حضرت زینب با وفا سلام اللہ تعالی علیہ دا تذکرہ کرا۔ اس ماں دی گودی چ پلیاں، یقین کرے آجے یہ حسین مصطفیٰ دے کندیاں تے کھیڑ دے رہے نے نا، تے زینب بھی اوہی زینب حسین دی بہنے جڑی مصطفیٰ کریم نماز پڑھ دے سن تے آکے محمد دے کندیاں تے بیٹھ جاندی رہی ہے۔ یہ حسین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے موڑیاں تے کھیڑے نے نا، یہ زینب بھی اسے مصطفیٰ دے موڑیاں تے کھیڑی ہے۔ یہ انہوں لوریاں زہرانے دیتیاں نے، انہوں بھی لوریاں زہرانے دیتیاں نے۔ گرامی قدر حضرات، آج اس زینب دا میں تھوڑا جا کردار عرض کرنے لگا۔ پالن والی ماں فاطمہ ہوئے تے تربیت کرنے والے ابو علی ہوئن۔ چہرہ مبارک نبی کریم ورگا، آواز تے لہجہ مولا علی ورگا، صبر حسین ورگا، کردار حسن ورگا۔ بولو سبحان اللہ۔ شوہر عبداللہ بن جعفر مدینہ المنورہ دا سب تو امیر ترین تاجر، سخیہ اتنی کہ ہر ویلے دروازے میں کتاراں منگتے تے سوالیاں دیا رہندیاں، اتنا بڑھ دیاں نے، اتنا بڑھ دیاں نے، اتنا بڑھ دیاں نے کہ ایک دن حسین ورگے سخی آکے باجی تھوڑا جا بچہ نے جوڑ کے رکھ، متھا چم کے فرما دیا سونے میں نو انج لگ دا رب میں نو دین دا ہی ونڈن واسطے ہوئے، رب میں نو دین دا ہی ونڈن واسطے ہوئے۔ میں اس سیدہ زینب دا تذکرہ چھیڑے لگا۔ میں تو تسا کسی حافظ کل، کسی قاری کل، کسی عالم کل قرآن پڑھیا۔ یہ او زینب جنہیں اس امی کل قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے۔ یہ او زینب جنہیں مصطفیٰ تے قرآن اتر دا آپ ویکھیا، جنہوں گودی مصطفیٰ دی کھیڑن واسطے ملی، جڑی کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دی سب تو لاڈلی، حضور علیہ السلام دی سب تو بڑی بیٹی حضرت سیدہ زینب دے نام ہوتے سیدہ زارہ نے اپنی باجی دے نام تے اپنی بیٹی دا نام زینب رکھیا۔ گرامی قدر حضرات، ایسی تلاوت قرآن کر دیا سن، ایسی قرآن دی تلاوت کرنی کہ آپ نے تلاوت مگن ہو جانا تے کدے کدے تھوڑا جا دوپٹا، آپ دا دوپٹا مبارک، چادر مبارک تھوڑی جی اس طرح کر کے نا تے پیشانی تھوڑی سرکنی نا تے
تے سیدہ زہرا پاک نے جلدی جلدی چادر سر تے دے کے نا تے پیشانی بھی کج دینی تے بچپن ہے جے تے فرمانا بیٹی بے شک گھر چ غیر محرم کوئی نہیں پر تیرے ابو تے ویر بھی تے ہیں نا تے ذرا چادر سنبھال کے رکھ تے ویکھ کے نا تے عرض کرنی امی میں قرآن پڑھ دیا انج لگدا رب نہ گلاں پہ کرنی ہے تے پتہ نہیں لگیا ایسی قرآن دی تلاوت کر دی۔ گرامی قدر حضرات سیدہ زینب سلام اللہ تعالی علیہا کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دی ان نواسی تے امام علی مقام دی بہن یقین کرے آج عورت دی زمانے چ بے صبری مشہور ہے عورت دا بے حوصلہ ہو جانا مشہور ہے پر اس عورت دا کردار دیکھو جنہ موقعہ تے عورتاں وین کر دیا نا انہاں موقعہ تے زینب سجدے پہ کر دی سی۔ اہل علم حضرات تشریف فرما نے میرے دائیں بے ساڑھے کو دو کردار نے کربلا دے جڑے چشم دید گواہ نے ایک سیدہ زینب تے ایک حضرت امام زین العابدین یہ دو کردار ساڑھے کو چشم دید گواہ نے واقع کربلا دے۔ امام زین العابدین فرما دے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریاتے 450 کلومیٹر سفر کر کے اسی مکے آئے فرما دے نے مکے تو ٹوڑے تے اسی 2 محرم الحرام نو کربلا پہنچے آپ فرماتے نے 7 محرم نو پانی بند ہویا 10 محرم نو اساں قربانیاں پیش کی دیا آپ فرماتے نے کہ اسی قیدی بن کے تے کوفے دے بازاراں چاہے کوفے تو قیدی بن کے اسی دمشق دے اندر ملک شام یزید دے دربار تک گئے یزید دے قید خانیاں چ رہے واپس مڑ کربلا دے میدان چاہے اپنی لاشاں دفن کی دیا تے کربلا تو مڑ مدینے آئے فرماتے نے 6 مہینے دا سفر سی 6 مہینے چ اتنے دکھ ویکھے جڑے ساری کائنات کسے نہ ویکھے عمر گئے فرماتے نے اتنے طویل سفر اور اتنے دکھا دے باوجود میں انہاں 6 مہینیاں وچ اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوڑتا نہیں ویکھیا ایتھے سبحان اللہ کہنے سے جے لکھاں سلام نے نہ حسین دے آخری سجدے نو تے کروڑا سلام نے زینب دے سجدے نو او ویران دی اللہ شاہ کل کھلو کے سجدے بھی کر دی او پتران دی اللہ شاہ دے کل کھلو کے سجدے بھی کر دی اور تائنہ موقع تے وین کر دیا تے سیدہ زینب سجدے بھی کر دی جو اس زینب با کردار دا میں کردار پاک عرض کرنا ہے میں تے شاہ جی اکھا گنانے دا دین بچایا ہے زینب دیا سونے ویران نانے دا دین بچایا ہے زینب دیا سونے ویران کربل وچ عشق نماز دیا کر چھڑیاں حسین اخیران بڑا اوکھا کام ہے کائنات دے اندر تسی سارے پتہ کی کہندے اسی صاحب ماں دی شان سنو قاری شاہ صاحب نو آکھو کہ قاری صاحب ماں دی شان سنو پرچی لے کے علماء نو کہو کہ ماں دی شان سنو کیوں اس واسطے کہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہن دیئے ساری کائناتیاں محبتاں تے جذبے ممتا تو قربان ہے پر اس ماں دا کردار ویکھ جنہیں ممتا محمد تو قربان کر چھوڑی انہیں ممتا مصطفیٰ تو قربان کر چھوڑی میری ملت نوجوانوں واقع میدان کربلا ہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو شہادت واسطے تیار ہونے لگے نا تو سیدہ زینب خیمے دے اندر آئیاں امام علی مقام سیدہ زینب نے کے اٹھ کے کھڑے ہو گئے فرمائے زینب کدھر آئی عرض کر دیا میرا میں تینوں نانے دی ایک حدیث سناون آئی ہوں امام علی مقام با ادب بیٹھ کے تے فرمایا جی میری بہن سناؤ میں نانا جان دی حدیث پاک آپ فرما دیا میں نانا جان دی حدیث پاک سنیے کہ میرے تیرے نانے نے فرمایا الصدقہ رد البلا نانا جان نے فرمایا صدقہ دیا کرو بلاوان ٹال جان دیا
امام علی مقام نے فرمایا ہاں زینب اے نانا پاک دی حدیث پاک تے ماں بھی سنی ہے. سیدہ زینب نے فرما دینے تے بی بی کدھر تشریف لے آئیں. سیدہ زینب کہنے لگیاں ویرا آج تیرے تے بڑی بڑی بلا تے بڑا بڑا امتحان آیا ہے. ویرا تے اوکھے ویلے آ جان تے بہنا صدقے دے دیا. آج تیرے تے اوکھا ویلا آ گیا تے میرا دل کرتا میں بھی اپنے ویر دا صدقہ دینا. امام علی مقام نے سر تے ہاتھ رکھ کے فرمایا زینب میں پتہ ہے تو بڑی بڑی سلخیاں ہیں. اے گل تو کدے مدینے کر دی تے ممن دا تو اپنے ویر حسین دا صدقہ دیتا ہے. کربلا تے میں بھی پردیسی بن کے بیٹھا تے تو بھی کربلا دے ٹبیا تے پردیسان بن کے بیٹھی ہے. اچھی اچھی کی صدقہ دے. میری ملت دے نوجوانوں اس ویلے سیدہ زینب نے اپنی کنڈ دے پیچھوں حضرت اونت محمد اپنے دو بیٹے چھوٹے چھوٹے کھڑے کیتے تے کہنے لگی ویرا اج میرے کل ہور تے کچھ نہیں میں اپنے پتر ہی ویر تو صدقے کرنا ہی نا. میرے امام علی مقام نے اپنے بھانجے نو پھڑ کے سینے نہ لگا لیا. فرمایا زینب بھانجے اپنے ماموں دے بیڑے آمن نہ تے نانکے تحفے دے کے بھیج دینے. میں پردیسہ میں اپنے بھانجے نو موت دا تحفہ نہیں دے سکتا. میں تیرے کیویں گوہ تو جار دے ماں. فرمایا زینب پترانو خیمے چے لے جانا نو پال کے جوان کر بڑے آؤں کے نانے دے دین دی خدمت کرنگے. سیدہ زینب نے ہاتھ جوڑ کے عرض کی دی ویرا آج ویلا بڑا اٹھایا گیا ہے. فرما دیا ویرا بلا بھی وڈی ہے اج میں صدقہ بھی وڈائی کرنے آئی ہوں. حضرت سیدہ زینب نے ہاتھ جوڑ لائی. فرمان لگیاں ویرا جدوں کدے مدینے بابا مولا علی دے بوبے آئی ہوں میرے تے تیرے بابا نے کدے میں خالی نہیں بھیجیا. فرما دیا ویرا اج میں خالی نہیں جانا. ویرا دے بوبے بہنا یا جانا خالی نہیں جاندیاں. تو آپ بھی سخی ہے تیری ماں بھی سخی آئے. ویرا تیرا باپ بھی سخی نانا بھی سخی ہے. آپ بھی سخی ہے. ویرا میں خالی نہیں جانا. امام علی مقام نے بہن سینے ناول لایا. فرمایا جانا میں تیری گودی کیویں اجاڑ دے ہوں. عرض کر دیا ویرا جب قیامت دن آوے گا تیرے بھی تیرے پتر کے بنے اپنے سینے دے پھٹ وکھا لینے. امام حسن دے پتر قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں وکھا لینیاں. دیکھے جیس کرنے حلق دا تیر کھا لینا. تیرے زین العابدین نے زنجیران دے نشان وکھانے. میں امی نو کی وکھاواگی. امی نے جاندی وری آکھیا سی زینب میری بہنیں اپنے ویر دا کربلا وچ خیال رکھنا. فرما دیا ویرا امی نال وعدے کیتے اج پورے کرن دا ویلا آ گیا ہے. اج ویرا مینوں اپنے پتر اپنے تو قربان کر لین دے. میرے امام نے سینے نہ لگا کے فرمایا جا زینب اجازت دینا جا پترانو جا کے کربلا دیا حورا دا جا کے دے دولا بناؤ. سیدہ زینب دعا پترانو خیمے چلے آئیاں. اولادا والے نالے تنگی کر دیاں نے نالے رون دیاں نے نالے سونے سونے لباس پہنا دیاں نالے رون دیاں. نکیاں نکیاں تلواراں کٹیاں نہ لٹکا کے رون دیاں.